کڈا آسی میری واری پئی ویندی خلقت ساری کڈا آسی ساڑی واری کوئی نظر کرم دی تھی وے ہن نیر اکھی چوں جاری کوئی نظر کرم دی تھی وے ہن نیر اکھی چوں جاری اتوں سفر کراویں ہاں ایک وار مدینے دا جیندے تو کرا مولا دیدار مدینے دا مدینے دا مدینے دا اچھی آنکھوں سبحان اللہ ہر شہر تو ود سوہنا او شہر مدینے دا جیندے تو کرا مولا دیدار مدینے دا جڈا بعد سبا تو جاویں سڈے دکھڑے کھول سناویں جڈا بعد سبا تو جاویں سڈے دکھڑے کھول سناویں اساں تانگ تنگیں دے بیٹھوں رب سیاں کرم کماویں اساں تانگ تنگیں دے بیٹھوں رب سیاں کرم کماویں ہے سفر بہوں سوہنا ہے سفر بہوں سوہنا ہر وار مدینے دا جیندے تو کرا مولا دیدار مدینے دا مدینے دا مدینے دا میں رج رج جشن منے ساں جڈا شہر مدینے ویساں او خاک مدینے والی چم چم اکھیاں تے لیساں او خاک مدینے والی چم چم اکھیاں تے لیساں میں دیکھا رج رج کے آیار مدینے دا ہر شہر تو ود سونا او شہر مدینے دا مدینے دا مدینے دا ہر شہر تو ود سونا او شہر مدینے دا جیندے تو کرا مولا دیدار مدینے دا ون گلیاں کوچے گھمساں او پاک زمین تے سمساں ون گلیاں کوچے گھمساں او پاک زمین تے سمساں میں تا لکھ لکھ شکر منے ساں جڈا یالی پاک کچھم ساں میں تا لکھ لکھ شکر منے ساں جڈا جالی پاک کچھم ساں سکھ چین دا مرکز ہے سکھ چین دا مرکز ہے دربار مدینے دا جیندے تو کرا مولا دیدار مدینے دا ہر شہر تو ود سوہنا او شہر مدینے دا جیندے تو کرا مولا دیدار مدینے دا مدینے دا مدینے دا ماشاءاللہ